او کرماں والی، ایہہ گھر تاں خالی ہے، یا کبوتر ہی ودے، ہور تاں دسدی شے کائی نہیں۔ لا چٹے دے خدا دے تے نظر ہی کوئی نہیں آندے پئے۔ آؤ سارے نہیں بیٹھے ہوئے۔ ہلا، ایتھے بیٹھے۔ ہاں، نہیں بیٹھے ہوئے سارے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کتنے راہ کھوتے نے؟ کی بھراوا تیرا دکھ سمجھنے۔ اور یار۔ کلوکی ہے بھرا، میرے دا پیٹ کھلو ہویا تے یقین ساری رات اللہ دے اس بسترے ترکائے نو۔ تے بھرا ہن گھٹے نال کمزوری ہو گئی سو۔ اے ہنے ول ہو جاندے تے ٹینشن کیوں لینا؟ یار ایمان نال کھوٹی تروٹی ہو گئی ہے۔ کیویں؟ تینوں پتہ وے حلوہ ڈھیر کھادا پتریرو۔ تے سن وی لیا آیا۔ شرم نوں آیا، توں میری منگ آ، تیرا تاں حق بندا میں فون کر پچھ لینا۔ تے آ ہن میں ساری آپ ہی آئی بیٹھی۔ ساری آپ آ گئی۔ آ نال باہر لائی ودے نکے گواڈیاں دے۔ اے بھرا، اے ہن اے نال پترے ساڈی پرنی۔ ہور؟ ہلو، تے منگ اگے تیری آ۔ ہاں، بڑے ودھ گل۔ غیراں والے توں ساڈا اے پتریر ہے۔ ہاں۔ اچھا، ہن میں ایڈی دور بھلا کس واسطے آئی، اے تے پچھیا۔ کاشا منگن آئی ہونی، اور اے منہ تے ڈیوا تے تھوڑا ہی بلدا پیا۔ نہیں، نہیں، سان اللہ جی تو شکر ہے اللہ پاک، سارے کول سارے کجھ ہے، میں تے تیرے کول گانے سنن آئی ہاں۔ اے زیرو وچ مچھاں ویکھ۔ جیہڑا بیٹھا پگ والا غیرتی ویندا پیا۔ او مچھاں تے وڑ دیندا پیا، پہلے منگ میری آئی۔ تے ہن او ساڈا سوانج نہ بنیا۔ اے دعائی ہیرا منڈی دے دلے۔ ہاں۔ ہن اے میں پہلے دس۔ بوہا تے آئے ہو، بندہ ہی نہیں کرنا۔ پترے تیرے حیا کرنے، پر شغل دی گلاں ہی۔ پترے عید جے نیڑے ہے تے جس واسطے شغل، تینوں بہوں ایڈی چمک لگدی، ملکاں دے اگے وی گھر لے، سانوں پتہ دا تینوں بہوں پیارا۔ اللہ جانے منڈی دے وچ ہی نا پورا تراس چھڑی ہونے۔ نہ بھائی نہ، میرے واسطے تاں جی ایہو جے، میرے واسطے تاں ہیرا ہے نا، نہ، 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 میرے واسطے ہیرا ہے۔ توں گانے سناونے جیہڑے۔ ہیرا، ہیرا۔ کون ہے؟ انہاں دے پوترے دھوون والے۔ او، مینوں سنجانو، میں تہاڈا نکا بھرا۔ او۔ او یار، میرا پھٹدا جاندا۔ عید نیڑے آئے نا، عید دی وجہ عید منگدا وتے آئے۔ کالا ہو گیا۔ اوئے ہاں، او گوڑ گاڑ بڑ شروع ہو۔ پٹاکے وغیرہ۔ میرے بھرا دھیان کرے، منجی نہ ترکاں۔ او سناوے نا، آتا نہ کر۔ کی شا؟ گانے، اور کی شا؟ دوڑے دوڑ جا سٹے نا، واندے چوندے۔ اے نوں اٹھا تے کالی کروانو۔ دوہڑا سن کہ میں منیا ہے بخت وراثت کائی نہیں۔ ہائے ہائے، ہن گل کر۔ میں منیا ہے بخت وراثت کائی نہیں۔ رتی چون ابرار نبھائیاں۔ ہاں۔ دھکے دتیاں سجن اٹھیندے نہ، ساتھیو گھڑیاں وی آئیاں۔ آئیاں۔ واہ واہ۔ بختاں دی ٹیک تے انہاں بندیاں نوں بھئی کدی دتیاں وی نہ ہن پھدائیاں۔ اج اوہے بندے چراڑ توں وس کے لگدن، تیرے کم ہن واہ رب سائیں۔ واہ رب سائیں۔ ہائے، ہائے، ہائے۔ بھائی، اج وسدے دور اچ محنت کرینا۔ ہائے، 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 ہائے۔ بھائی، اج وسدے دور اچ محنت کرینا، اے عرض میری ٹھکرائی نہیں۔ ہائے، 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 بلو بندہ ڈیڈو کھادے ہو۔ تے میں ڈرنا ڈھیر بلندیاں توں، مینوں ہجر دے عرش وکھائی نہیں۔ ہائے، ہائے۔ تے اللہ نہ کرے لڑدیاں ڈھل نہیں لگدی۔ اللہ۔ او اے گل میری ذہن توں لائی نہیں، تیری آس تے جیندا میں وطنا، ابرار توں شکل لکائی۔ ہائے، او میرا دل پہلے پٹن لگ گیا۔ او یار، او یار، او جناب تو چٹی جا۔ ہن دے جواب توں وی اگاں۔ او کالا سوٹ پترے نوں بہت ٹھانڈا ہے، جدوں ٹردی ہے بانہہ لٹکا کے۔ ہائے، ہائے، ہائے۔ اوئے کالا سوٹ پترے نوں بہت ٹھانڈا ہے، جدوں ٹردی ہے بانہہ لٹکا کے۔ باقی رہی کھئی کسر چا پوری کرنی، جیہڑی ویلی نظر بھوا۔ راہنی کائی نہ ہوش اساں پتریراں نوں۔ ہائے، ہائے۔ مسے کرنی زیارت جا کے۔ اللہ پاک آزادیاں دے چھڑیاں، تیرے جیہے خنزیر بنا بنا کے۔ ہائے۔ ساڈے بخت تے تخت عروج اڈا کے ودا غیر معیاری ہن۔ ہائے، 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 ہائے۔ ساڈے بخت تے تخت عروج اڈا کے، ہاں، ودا غیر معیاری ہن۔ ہاں۔ ہک دن رنگ بے روپیے دا، اتوں درد مداری ہن۔ مداری۔ ہیں؟ ہاں۔ منگاں جدن وی بھیک زیارت دی، ہاں۔ افسوس بھکاری ہن۔ او توں تاں کل تئیں ساڈا درباری آ، اج سانوں درباری آ۔ واہ جی واہ۔ جے گل سمجھ نہ آوے، اگلی سن لا۔ بھاویں پیڑاں اندر نوں کھا۔ ہائے، ہائے۔ ہائے، ہائے۔ اوئے بھاویں پیڑاں اندر نوں کھا چھڈیا اے۔ ہاں۔ دکھ کہیں نوں دسدیاں ڈٹھئی۔ ازمائش دے نیزے جھل جھل کے سانوں پڑ چوں نسدیاں ڈٹھئی۔ ڈٹھئی، ہائے۔ وت جداں دا سانوں اجاڑیا ای۔ ہائے۔ ہتھ پراں کر کے۔ ٹیک تے وسدیاں ڈٹھئی۔ اے وی آکھیا نا یار ہوندا وا سانوں مڑ کے ہسدیاں ڈٹھئی۔ ہائے، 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 ہائے۔ او تینوں ڈھونڈ کے سجن بنایا ہا۔ ہن۔ سالم چودھار دے وچوں۔ ہاں۔ پر رتی وی ڈول وفا نہیں لدھی تیرے دل غدار دے وچوں۔ وچوں۔ جو کھٹنا ہا، او پتریر بس کھٹ لیا اے۔ ہاں۔ پراں کر کے گل کر۔ تیرے بس اس پیار دے وچوں مینوں ککھاں دی کلڑی پٹنی پئی اے، تیری ساندل بار دے وچوں۔ ہائے! تے سن لے اگلی گل۔ اٹھی وی اے، او جیہڑی گدے ناسے رکھی ہوئی۔ ہاں۔ آ جیہڑی میں 50 من دھرکیندی اے ریڑھی تے۔ ہاں۔ اونوں جا پٹھا تلا کو۔ چل، چل۔ پترے توں بیٹھے رہ نا، تے اے وچوں نکلاں دے ببون۔ جا۔ او ہیلو۔ نہیں، میں اپنی بیگم نوں وی نال لا کے جاونا، اکھ وی ہیٹھاں۔ اوریاں دا گندا کیڑا توں نال لایا ہویا۔ چل، چل۔ اے کجھ نہیں کھوائی اج۔ اساں بھائی ریاض او رکھی ہوئی اے گدے۔ او بس کر شاکی۔ اوئے ہوئے۔ انہاں توں اپنی سناویں نا، اے تھاں چھڈی جاندے۔ گدے والی تاں گل ہی کائی نہیں۔ ہاں۔ جیہڑا میرا ہے نا چاچا۔ ہاں۔ آہو، پہلا جوئیاں والا۔ ہاں، ہاں، ہاں۔ اس دا ہے سائیکل۔ ہاں۔ 44 بندہ او سائیکل تے لاد لیا اتے۔ اوئے ہوئے۔ اوئے اے شاکی، او توں چنگا لے۔ تے پنچر کوئی نہیں ہویا، وگدا گیا یار۔ او توں چنگا لے۔ ہاں۔ ملنگی، انہاں نوں دس توں۔ اوئے پرسوں جیہڑا کبوتر آئے، ہاں۔ کبوتر ترا موٹر سائیکل تے لدیا سے، ہاں۔ تے روٹی۔ روٹی۔ تے او مڑ دو بندیاں توں چڑھا کیویں اڑدا جاندا ہے؟ او اتوں جی اتوں۔ کبوتر۔ کبوتر۔ ہاں۔ تے گل سنو، پرسوں ہوٹل تے روٹی جا کھان بیٹھیا سے، موٹر سائیکل انعام نکلا یا کونا نکلا؟ بڑا یار، اگلی گل چھڈو، جیہڑی آ وا کیاری اساں لئی آئی ٹھیکے زمین دی، ہاں۔ اوہدے وچ اساں پیٹھا گڈیا۔ ہاں۔ پیٹھا اساں گڈیا تے پیٹھا کھلدا، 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 او پورے دواڑے چ کھلر گیا۔ جیہڑا، او گل سنی، گل۔ ملازم کول کلا لیا سی نا بہت ٹھیکا۔ ہاں۔ تے ہڈوانے دی واڑی گڈی آسے۔ ہاں۔ او جیہڑا وچلے سارا ہڈوانا وڈا ہویا پیا۔ ہاں۔ او پھٹیا تے وچوں ہک گند نکلیا۔ ہاں۔ ہاں۔ تے ہک چگا نکلی۔ او کھلوتا ساڈے کول۔ او کیہڑا؟ میاں، ہن تہاڈیاں گلاں میں لئیاں سنو۔ ہن میں آ جاندا پیا۔ کدے؟ پنن؟ میں جاواں گھر، سانوں پاسا ہک رکھیا ہویا باندر۔ ہاں۔ اس باندر دے پچھل دے اتے لکھیا ہے۔ 370 من وزن چلدی ہے نا، او پچھل مڑ وی ایتھے رہندا ہے۔ کیڈا کوڑ، میں مر جاواں۔ اے کوڑ اے۔ گدی باندر دے پچھل ہی 3 من چائے نو۔ او گل سنو۔ پرسوں اے شادی اک۔ ہاں۔ ہک جنا سوانی۔ ہاں۔ سوہنی تے سنکھی۔ جیہڑا پرنیون والا ہے، او باغ جچا، مچھاں والا، کالا کٹا۔ شادی انہاں دی ہو گئی۔ تے او شامی بیٹھے چولہے تے، ہک بال لگا اتے نال او۔ تے او ماں دعا منگاوے پئی، اللہ تعالیٰ میرا پتر پرنی گیا ہے، تے اللہ تعالیٰ میری آمدے دیہاں تائیں نا میرے نونہہ دیوے نا چھوہر، تے میں اچھاڑ دیساں۔ تے او جیہڑی سوانی آئی، او پیا کہ اماں توں اچھاڑ تیار کرو۔ اس آکھیا او کیویں جانیا چھوہر آ نہیں گیا۔ ہاں۔ ہاں۔ ٹھہرو۔ اوئے، ٹھہر جا۔ ٹھہر جاؤ۔ میری تاں گل سنو نا۔ ہن سانوں جاون دی تھوڑی بہت سن لئی۔ او میری گل سنو۔ سانوں بے غیرتی بنائی کھلی وے تیری کندھے تے۔ کوئی ڈٹھا کر، غیرت کیتی کر۔ ہاں۔ آ ککڑ۔ ہاں۔ اوہدا پتہ ہی کم کی ہے؟ ہاں۔ اونوں پوری خوراک نہ دیویے۔ ہاں۔ دو ہیلی کاپٹر جہاز ہو، ہک F-16 جہاز ہو، او ترائے لائے کے تے ایتھوں اڈے تے کراچی اپڑ گئے۔ اچھا، ساڈا اگلے کبوتر 2 کلے زمین دے واہ کے آیا، مگر او ہل نہ بدھے۔ واہ صدقے۔ ہاں۔ واہ صدقے۔ ٹھہر جاؤ۔ او ساڈا کبوتر 6 من جلیبی کھا گیا، ٹھہر جاؤ۔ چل، اے کوڑ مریندا ای، اللہ دے بندیا، کوڑ مریندا۔ ہیلو۔ او لگا لو۔